یا صاحب الجمال و یا سید البشر من وجهک المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکساں را پیر کامل کاملاں را رہنما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام۔ آواز بہت تھوڑی دی، آواز کھولے ادھر یہ ڈبہ دوسرا جی میں پچھلے جمعے اتنے سامنے کیتا سی نا اتنے لا دیو۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک صحابک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا خاتم النبیین وعلی آلک صحابک یا شفیع المذنبین۔ حضرات عزیز وقار قابل قدر دوستو واجب الاحترام بزرگوں نوجوانوں، شعبان المعظم دا مہینہ ہے۔ اللہ کریم نے قرآن مجید فرقان حمید اندر توبہ دا مضمون بیان فرمایا، اور توبہ دا مضمون بیان فرماندے ہویاں رب کائنات نے فرمایا یا ایہا الذین آمنو، اے لوگو ایمان والیو، توبو اللہ، اللہ وال رجوع کرو، اللہ وال توبہ کرو، توبۃ نصوحا، ایسی توبہ کہ آن والیاں واسطے نصیحت بن جائے۔ اور حکم کنوں دیتا؟ ایمان والیاں، توبو اللہ، اللہ وال رجوع کرو۔ توبہ دا معنی اللہ وال رجوع کرنا، مطلب اعتراف گناہ کر لینا، گناہ دا اعتراف کرنا، او دے تے شرمندیاں ہونا تے پکا وعدہ کرنا کہ ہن دوبارہ میں گناہ نہیں کراں گا۔ رب کائنات نے توبہ دا طریقہ قرآن مجید فرقان حمید اندر بیان فرمایا۔ اور پھر دوسرا مقام تفسیر القرآن بالقرآن، اللہ نے فرمایا نبئ عبادی انی انا الغفور الرحیم، فرمایا میرے بندیاں نو خبر دے دیو، محبوب نبئ عبادی، میرے بندیاں نو خبر دے دیو، انی انا الغفور الرحیم، کہ میں ہی بخشن والا ہوں، میں ہی رحم کرنے والا ہوں۔ دوسرا مقام، تیسرا مقام پھر رب کائنات نے اپنے محبوب نو لوگاں واسطے وما ارسلناک الا رحمۃ للعالمین، اے بھی بخشش دا ایک بہانہ بنا کے رب کائنات نے لوگاں واسطے اپنے محبوب نو بھیجیا۔ اللہ کریم نے فرمایا محبوبہ انہاں لوکاں نو کہہ دے، اینا لوکاں نو دس دے میرے بندیاں نو انی انا الغفور الرحیم، میں بخشن والا ہوں، میں رحم کرنے والا ہوں۔ حضرات جی وقار بندہ دنیا تے رہ کے اے بڑے گناہ کردہ ہے، بدکاریاں کردہ ہے، سیاکاریاں کردہ ہے۔ اللہ کریم نے ملائکہ نو پیدا فرمایا، ملائکہ نے نوریاں دی جبلت نیکی کرنا، انہاں نے کدی بھی برائی نہیں کرنی، انہاں کدی بھی بدکاری نہیں کرنی، انہاں دے اندر اختیار ہی نہیں رب کائنات نے رکھیا۔ انساناں نو رب کائنات نے پیدا فرمایا۔ اللہ فرماندا انی جائل فی الارض خلیفہ، میں زمین تے اپنا خلیفہ بنان والا۔ فرشتیاں آکھیا یا اللہ کیوں خلیفہ بنانا ہے؟ اللہ فرماندا سونیاں اے آدم پیدا کراں گا، آدم دی نسل وچوں میرا مصطفیٰ پیدا ہوئے گا۔ فرشتیاں آکھیا تجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء ونحن نسبح بحمدک ونقدس لک، قال انی اعلم ما لا تعلمون۔ انہاں آکھیا رب کائنات سونیاں اے دنیا تے فساد کرنگے، قتل و غارت کرنگے، خون نہ ریزی کرنگے، سونیاں انہاں نو کیوں پیدا کرنا ہے؟ رب کائنات نے فرمایا جو میں جاننا اے تو نہیں جان دے، فرشتے تساں نہیں جان دے، میں انہاں نو پیدا کرنا ہے، انہاں دے وچ اپنا یار بھیجنا ہے، اپنا مصطفیٰ بھیجنا ہے۔ اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت شاہ احمد رضا خان بریلوی رحمت اللہ علیہ نے میرے مصطفیٰ دی شان بیان کی، فرماندے نے سب سے اعلیٰ او اعلیٰ
ہمارا نبی سب سے اولا او اعلیٰ ہمارا نبی سب سے اولا اعلیٰ ہمارا نبی سب سے اولا اعلیٰ ہمارا نبی سب سے اولا اعلیٰ ہمارا نبی سب سے بالا او اعلیٰ ہمارا نبی خلق سے لیا سے رسول خلق سے لیا سے رسول ارے خلق سے اولیاء سے رسول سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی رب کائنات نے اپنے محبوب نو پیدا فرمایا عالمین واسطے رحمت بنا کے کلیا اس واسطے کہ لوکی بخشش دا بہانہ بن جائے رب کائنات نے خود بھی فرمایا لوگو میں تواڈے واسطے میں کریم بنایا میں تواڈے واسطے رحیم واسطے بڑیاں شاناں والا بنیا میں تواڈے واسطے بڑیاں عظمتاں والا بنیا جے تساں چاہندے ہو میرے کولوں کرم لینا جے تساں چاہندے ہو میرے کولوں رحم لینا تے میں تانوں بخش دیاں گا میں تواڈے تے کرم کراں گا حدیث پاک چاہندا بنی اسرائیل دا ایک بندہ یوگو بڑا پریشان تے بڑا دکھی 99 بندے قتل کر کے 99 بندے قتل کر کے حدیث پاک چاہندا بخاری شریف دی حدیث پاک 99 بندے قتل کر کے ٹریا پیا جاندا ہے تے لوکاں نو پوچھدا یارو کوئی میرا کچھ ہو سکدا ہے میرا کوئی ہو سکدا مینوں کوئی معافی مل سکدی ہے ایک بندے کول گیا انہیں جا کے آکھیا یار مینوں معافی مل جائے انہیں آکھیا توبہ کر تینوں معافی نہیں مل سکدی انہیں آکھیا کیوں نہیں مل سکتی انہیں آکھیا بندے 99 قتل کر کے آیا بیٹھا ہے انہیں انہوں بھی قتل کر دیتا بندے 100 پورے ہو گئے جدو بندے 100 پورے ہو گئے نا ہن اگے ٹریا گیا ایک ہور جگہ تے جا کے پوچھدا یارو کوئی بندہ مینوں مل سکتی ہے معافی کہ نہیں مل سکتی لوگو اللہ بڑا کریم رحیم غفور ستار کریم بندیاں نال بڑا ہی پیار کردا ہے بندیاں نال بڑی محبت کردا ہے ایک ہور جگہ تے جا کے پوچھدا یارو مینوں معافی مل سکتی ہے انہاں آکھیا ہاں ہاں آؤ سامنے ایک اللہ والیاں دی بستی ہے اوتھے ٹر جاؤ اللہ اللہ پہ کر دینے اوتھے تینوں طریقہ بھی لب جائے گا نالے معافی بھی مل جائے گی جدو بندہ ٹردیاں اوتھے اللہ والیاں دی بستی وال ٹر پیا بخاری شریف دی حدیث پاک لوگو جدو بندہ رستے وچ گیا نا آخری ویلا آ گیا اللہ فرماندا ہے کلو نفس ذائقۃ الموت ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے کلو من علیہا فان اس زمین تے جو کچھ فنا ہو جان والا ہے ہر کسی نے دنیا تو ٹر جانا ہے صدا نہ باغی اے پلے پلے بولے تے صدا نہ باغ بہار حسن جوانی تے صدا نہ صحبت یاراں انہیں آکھیا یار ان کی کرائیں آخری ویلا آ گیا رب کائنات نے دوزخ والے فرشتے بھی بھیج دیتے تے جنت والے فرشتے بھی بھیج دیتے آخری ویلا آ گیا لوگوں دنیا تو ٹر جانا ہے جنت والے آکھن اسی لے کے جانا ہے دوزخ والے آکھن اسی لے کے جانا ہے یا اللہ کریم فرمایا دوزخ والے ہو تے جنت والے ہو ذرا رستہ ناپ لو اگلا بھی پچھلا بھی جے تھوڑا جا انہاں نیکاں لوکاں والے پاسے اے بندہ ٹر گیا ہویا تے انج کرے آجے پھر
نو جنت لے جایا جے جدو رستہ ناپیا گیا نا یار ایک بالشت نیکاں لوکاں وال ٹر گیا ہویا سی او بندہ اللہ دی رحمت دریا جوش وچ آ گیا اللہ کریم فرمایا جنت والے فرشتے ہو اس میرے بندے نو جنت لے جاؤ میں دی بخشش فرما دیتی ہے اس بندے دی بخشش فرما دیتی ہے اے عدل کرے تے اے تھر تھر کم بنے اے اچیاں شان والے عدل کرے تے تھر تھر کم بنے اے اچیاں شان والے تے فضل کرے تے اے بخشے جائمنی اے میں جے مکا اللہ فرماندہ یا ایوہ الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا اچھی آنکھو سبحان اللہ اللہ فرماندہ ہے لوگو ایمان والے توبہ کرو اللہ وال رجوع کر لو ایسی توبہ جڑی آن والیاں واسطے نصیحت بن جائے دنیا نو پتہ لگ جائے ویکھو بندہ کنا پاپی سی وہ کنا گناہگار سی ویکھو نے آج توبہ کر لئیے اللہ نے دی بخشش فرما دیتی ہے انہیں توبہ ایسی کیتی ہے لوکاں واسطے رول ماڈل بن گیا ہے لوکاں واسطے ایگزامپل سیٹ ہو گئی ہے لوگاں لئی مثال بن گئی ہے لوگو اے تے سی بخاری شریف دی حدیث پاک 99 بندے قتل کیتے پھر 100 پورے کیتے تے اللہ نے صرف اس گل تے بخش دیتا کہ توبہ دا ارادہ کر کے جا رہا ہے لوگوں تے توبہ دا ارادہ کر کے جا رہا سی نا مطلب ارادہ کر لیا انما الاعمال بالنیات عملاں دا دار و مدار نیتاں تے وے نیت کر لئی رب توبہ قبول کر لئی ایک طوائف سی بصرہ دی رہن والی جدا نام شاوانہ سی بڑا مشہور واقعہ ہے وہ طوائف سی گناہگار سی بدکارا سی وہ جناب جدو اپنے پروگرام تے فنکشن تے پئیے جندی نچدی گاندی وجاندی او دے معاملات اس قسم دے سن تے بدکارا سی زمانے دی طوائف سی جدو گزر دی جاندی ہے ایک جگہ تے ویکھیا یار کسے گھر دے وچوں رون دیاں آوازاں پیاں جاندیاں نے رون والے روندے نے پئے آہو بکا پئی ہوندی ہے انہیں اوتھے روک کے اپنیاں خادماں نو آکھیا جاؤ جا کے اندروں پوچھ کے آؤ کی گل ہے اے کون روندا ہے پیا تے کیوں روندا ہے پیا لگدا ہے ایتھے کوئی دنیا تو ٹر گیا ہے اندر ایک خادمہ گئی واپس نہ مڑ کے آئی دوجی خادمہ گئی واپس نہ مڑ کے آئی تیجی خادمہ گئی واپس نہ مڑ کے آئی جڑی چوتھی گئی انہیں مڑ کے آ کے دسیا انہیں آکھیا ایک اللہ دا بندہ ہے اندر خطاب پیا کردا ہے موت دے مضمون تے خطاب پیا ہوندا ہے تے توبہ دی نصیحت پیا کردا ہے اوتھے خطاب کرنے والے دا نام حضرت صالح مری رحمت اللہ علیہ بصرہ دا بہت بڑا واعظ اسلام دا بہت بڑا مبلغ اسلام دا بہت بڑا خطیب آکھے ایڈی کیڑی گل ہے جڑا جاندا ہے رونا شروع کر دیندا ہے از راہ مذاق او بھی اندر ٹر گئی جا کے کہندی ہے میں بھی وینی ہاں ایتھے کیڑی ایسی گل ہے او دی تقریر سن کے رون آندا ہے اندر گئی تے آہو بکا جاری سی رونا دھونا پیا لوگ روندے نے پئے موت دیاں گلاں ہوندیاں نے پیاں او دا وی اوتھے جا کے بہن نو دل کر آیا او روندی ہے نالے تقریر سن دی ہے تے بصرہ دے عالم نے پوچھ دی ہے کہندی علامہ صاحب اللہ والیا میں پوچھنا چاہنی ہاں مینوں دس تے صحیح میری توبہ قبول ہو جائے گی میں بڑی گناہگار ہاں میں بڑی بدکار ہاں میں بڑی سیاکار ہاں انہاں آکھیا تو تے شائی کوئی نہیں جے شاوانہ ورگی طوائف بھی ہوئے ہوتی بھی توبہ قبول ہو جائے گی شاوانہ
شابانہ ورگی طویف بھی ہوئے او دی بھی توبہ قبول ہو جائے گی تو تے شاہی کوئی نہیں تو بھی توبہ کر لے او دے اتھے ہی گشی آ گئی بیوش ہو گئی کہندیے سونیا اللہ والیا میں ہوئی تے شابانہ میں ہوئی طویف جدیاں لوکی مثالاں دین دینے میں نہیں بدکارا لوکی کہندے نے میں ہوئی اوگڑ ہاراں انہیں آکھا اللہ والیا میں اللہ کے توبہ کراں میری توبہ قبول ہو جائے گی کیا انہیں آکھا کیوں نہیں ہوئے گی یا ایوہ الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا توبہ کرنی ہے آن والیاں واسطے نصیحت بن جائے تیرے وال ویکھن لوکی گناہگار ہو بھی توبہ کر لین سیاہکار ویکھن ہو بھی توبہ کر لین اس واسطے کہ اللہ بڑا کریم ہے اللہ بڑا رحیم ہے گناہگاراں نو معاف کر دیندا ہے بدکاراں نو معاف کر دیندا تو معافی منگ لے رب تینوں معاف کر دے گا معافی مانگ لے رب تینوں بولو معاف کر لے گا تے لوگوں کوشش کرو شعبان دا مہینہ ہے نا تے اگو رمضان آ رہا تے روزے رکھنے نے تے راتاں عبادت کرنیاں نے تے اللہ تو گناہاں دی معافی منگنی ہے میرا رب معاف فرما دے گا بولو میرا رب معاف فرما دے گا اونے تے رحمت دے طریقے لوکاں نو دسے نے اونے کدی لیلۃ القدر دسیے کدی لیلۃ البرات دسیے کدی شب میلاد دتی ہے کدی شب معراج دتی ہے بلکہ ہر رات عبادت واسطے دتی ہے گناہاں تو معافی منگن واسطے دتی ہے میرا مالک بڑا کریم ہے اللہ فرماندا محبوبہ نبئ عبادی میرے بندیاں نو آگاہ کر دے میرے بندیاں نو خبر دے دے اے میرے بندے نے نا میں انہاں نو پیدا کیتا ہے اپنے دستے قدرت نال بنایا ہے اے نا میرے بندیاں نو دس دے میرے بندیو پریشان نہ ہویا کرو میں رب بڑا ستار ہوں میں بڑا غفار ہوں میں بڑا کریم ہوں جڑا بندہ میرے کولوں معافی منگے گا میں نو بخش دیواں گا امام الانبیاء دے غلام روزے حشر ہوے گا اللہ ایڈا رحیم روزے حشر ہوے گا ایک بندے نو دوزخ دا پروانہ جاری ہو جائے گا کیونکہ او دی ایک نیکی نامہ اعمال وچ کم ہوے گی ایک نیکی کم ہوے گی بندہ بڑا پریشان ہوے گا نیکی لبن واسطے کدی اپنے باپ کول جائے گا کہے گا ابا جی دنیا تے میرے نال بڑا پیار کر دے سو میرے نال بڑی محبت کر دے سو ہن مینوں ایک نیکی دی ضرورت ہے میں جنت وچ جا سکنا وا باپ آکھے گا مینوں تے آپ نیکیاں دی لوڑ ہے پھر اپنی اماں کول جائے گا آکھے گا اماں دنیا تے رہ کے بڑا پیار کرنی سے اج مینوں ایک نیکی دی لوڑ ہے مدارج النبوت اندر علامہ شیخ عبدالحق محدث دہلوی نے اس حدیث پاک نو کوٹ کیتا علامہ لکھ دے نے او بندہ پھر اپنی ماں کول جائے گا او ماں جڑا بڑا پیار کرنے والی ہے جڑا بڑی محبت کرنے والی آکھے اماں جی مینوں بس ایک نیکی دے دو ماں آکھے گی اج نفس و نفسی دا عالم ہے مینوں تے آپ نیکیاں دی ضرورت ہے میں تینوں نیکی کیویں دے دیاں باپ نیکی نہیں دے گا ماں نیکی نہیں دے گی پھر اپنی بیوی کول جائے گا اوتھوں بھی نیکی نہیں ملے گی پھر اپنے بچیاں کول جائے گا اوتھوں بھی نیکی نہیں ملے گی پھر اپنے یاراں سجنا کول جائے گا اوتھوں بھی نیکی نہیں ملے گی او جڑے بیلی یار جنہاں کول رات دن اوتھے محفلاں کردا سی جنہاں کول رات دن یاریاں سی جنہاں کول رات دن پیندا سی جا کے جنہاں کول بڑیاں سونیاں گلاں سندا سی تے کردا سی جنہاں دے نال ٹائم سپینڈ کردا سی لوگو جدو دن روزے حشر دا آ جائے گا یوم یفر المرء من اخیہ اللہ دا قرآن کہندا یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ ایک باری نعرہ میں لواں میں نا شوگر دا پیشنٹ لتاں تھک جاندیاں کچھ 10 دن تو نا میری طبیعت زیادہ ناساز ہے یہ میں اس انداز خطاب نہیں کرتا ہوں نان سٹاپ بہرحال میں
तुसां बैठे हो सर्दियों का मौसम मैं पसीने शराबूर हाँ तबीयत नासाज है 12-14 साल तो मैनू शुगर है मैं इंसुलिन लेना तबीयत हुण ज़्यादा पिछली तकरीर मैं बड़ी मुश्किल नाल कीती सी दुआ करनी है मेरे वास्ते अल्लाह मैनू शिफा दे देवे ਜਿਹੜਾ कदी मैं इंज बहना कदी सज्जे कदी खब्बे बहना ये मेरा अंदाज़ नहीं है मैं परेशानी दे विच खिताब पिया करना इस वास्ते तुसां मेरे वास्ते दुआ करनी अल्लाह सानू सारिआं नू शिफाए कुल्ली अता फरमाए हज़रात दी वकार इमामुल अंबिया दे गुलामो अल्लाह दा कुरान फरमांदा या फिरुल मरउ मिन अखीहि व उम्मिहि व अबीहि व साहिबतिहि व बनीहि बेटे थोड़ा एक साइड पे हो जाओ मैनू ना ऑपरेट करवा लें मैं आयत पढ़नी है उठो इत्थों जान छड्डो जरा दोबारा पढ़ाओ जी यार इदां ते नहीं ना फिर गल बननी अल्लाह फरमांदा यफ़िरुल मरउ मिन अखीहि व उम्मिहि व अबीहि व साहिबतिहि व बनीहि ऑपरेटिंग उच्ची आखो सुभान अल्लाह अल्लाह फरमांदा जदों आदमी दौड़ेगा अखी ही अपने भरावां तो अपनी माँ तो बाप तो बीवी बेटियां तो दौड़ेगा उस दिन आदमी दौड़ेगा मतलब ओदी बीवी भी नहीं बनेगी ओदी माँ नहीं बनेगी ओदे भैणा भाई नहीं बनेगी अल्लाह दा कुरान आखदा है कोई किसे दा नहीं बनदा होवेगा काना मिकदारुहु 50 अल्फा सनातिन 50,000 साल दा दिन होवेगा सवा नेज़े ते सूरज होएगा लोग परेशान होणगे अपने अपने पसीनियां शराबूर होणगे जदों कोई किसी का नहीं बनता होगा एक नेकी लभण वास्ते कदी इधर जाएगा कदी उधर जाएगा नेकी नहीं लभेगी एक जगह ते परेशानी दे आलम में एक बंदे दे कोल जाके खलो जाएगा वो आखेगा बंदा पूछेगा यार तेनू की गल है ये तू क्यों परेशान है आखेगा यार मैनू एक नेकी चाहिए वो आखेगा सिर्फ एक नेकी चाहिए मेरे नाम अमाल च है इको नेकी आखेगा कोई नेकी ते तेरे कोल ते सिर्फ एक नेकी काटे ना मेरे कोल नेकी एक है ही कोई है मैं ते जाना वैसे भी कोई नहीं जन्नत दे अंदर ते इंज कर यार मैं तेरा भला कर देना तू है नेकी ले ला अल्लाह दी बारगाह विच टुर जाई रब तेनू जन्नत दे देगा बंदा नेकी लैके अल्लाह दी बारगाह विच आएगा आखेगा मालिका नेकी लैके आ गया अल्लाह फरमाएगा मैं बड़ा करीम हाँ मैं बड़ा रहीम हाँ मैं बड़ा सत्तार हाँ मैं बड़ा गफार हाँ कौन है बंदा जिन्हें तेरे ते इन्नी नेकी कीती है जिन्हें तेरे ते तरस खाता है जिन्हें तेरे ते करम कीता है जिन्हें तेरी आखिरत वास्ते तेनू अपनी नेकी भी दे दी है अल्लाह फरमाएगा वो बंदा रब आखेगा रब्बे कायनात सोनिया मैं उस बंदे नू लैके आवां अल्लाह हालांकि जानदा है अलीमुम बिज़ाति सुदूर है अल्लाह आलिमुल गैब जानदा है नेकियां नू भी बदियां नू भी जेदे दिल विच जेड़ी गल है वह भी जानदा है रब्बे कायनात सोहणिया तू जदों जानना है फिर उस बंदे नू मंगवाया कादे वास्ते जदों उस बंदे नू लैके वो बंदा अल्लाह दी बारगाह विच आ जाएगा आके आखेगा या अल्लाह ऐसी वो बंदा जिहदी वजह दे नाल मैं नेकी लैके आ गया अल्लाह फरमाएगा बंदिया मेरे बंदे ते इन्नी नेकी कीती क्या मैं तुहानू दोवां नू बख्श दिता है जन्नत दे दरवाजे खुल गए ने जन्नत दे दरवाजे खुल गए ने अल्लाह फरमाएगा या अय्युहल्लज़ीना आमनू तूबू इलल्लाहि तौबतन नसूहा तौबा करो अल्लाह वाल रजू करो अल्लाह वाल अपने गुनाह ते शर्मिंदे हो जाओ नादिम हो जाओ पक्का वादा करो मालिका फिर गुनाह नहीं करांगे ते तौबा तन नसूहा ऐसी तौबा जड़ी आने वालियां वास्ते नसीहत बन जाए एग्जाम्पल सैट हो जाए तुसा रोल मॉडल बन जाओ लोकी तुहाडियां मिसालां देन वेखो ओ बंदा सी फलाना है जड़ा बंदा एडा गुनाह
गुनाहगार सी, वेखो अज किवें दुनिया ते लग्या फिरदा है। ये नेकोकार हो गया है, ये तहज्जुद गुजार हो गया है, ये 5 वेले दा नमाजी हो गया है, ये रमज़ान दे रोज़े रखदा है, ये हुण चुगलियां नहीं करदा, ये हुण गीबत नहीं करदा, ये यतीमां दा माल नहीं खांदा, ये हुण शराब नहीं वेचदा, ये बदकारी नहीं करदा, लोकां दे हक नहीं मारदा, पड़ोसियां नाल प्यार करदा है, बेवा दा ख्याल करदा है, कायनात अंदर इंसानियत दे काम आंदा है, जानवरां दे भी काम आंदा है, जानवरां दे हुकूक दा भी ख्याल करदा है, जानवरां ते भी जुल्म नहीं करदा। ऐसी मिसाल बन जाए तौबतन नसूहा, ऐसी तौबा जरियान वालियां वास्ते नसीहत बन जाए। लोगों दुनिया तो टुर जाना है, रमज़ानुल मुबारक आ रहा है, रातां इबादत दियां आ रही ने, रातां रियाजत दियां आ रही ने, तौबा होण दे, तौबा तौब होण दे वेले आ रहे ने, अस्तगफिरुल्लाह पढ़न दे वेले आ रहे ने। उंज ते हर वेले ही तौबा तैब रहना चाहिए है, सुबह शाम हर वेले तौबा करनी चाहिए है। अल्लाह हर किसी दी तौबा कबूल कर लैंदा है। ओए मुशरिक शिरक तो तौबा करे, रब तौबा कबूल करदा है। बदकार बदकारी तो तौबा करे, रब तौबा कबूल करदा है। जेड़ा बंदा जदों भी तौबा करदा है, अल्लाह फरमांदा मैं शहरक तो भी करीब हाँ, बंदिया तू मैनू याद ते कर, मैं तेरी तौबा कबूल कर लवां। पर बंदा है ना रब नू याद नहीं करदा। अल्लाह फरमांदा है पल पल जदों भी तू मैनू याद करे, मैं तेरी तौबा कबूल करने वाला हाँ। फिर मदारिज नबूवत के अंदर अल्लामा शेख अब्दुल हक मुहद्दिस देलवी ने एक हदीस पाक होर कोट की थी। मैं रहमत के हवाले नाल ते तौबा के हवाले नाल गुफ्तगू पिया करना। लोगो दुनिया ते रह के गुनाह सरजद हो जाते ने, इस वास्ते के पता काज़ाए बशरीयत असी इंसान आना, भुल्लन हारे आना। साड़ी जिबिलत अंदर रब ने नेकियां भी रखियां ने, बदियां भी रखियां ने। फिर जुमला दोहरा देना, फरिश्ते बदी नहीं कर सकते, बोलो बदकारी नहीं कर सकते। फरिश्तियां च नेकी नेकी उन्होंने इख्तियार ही नहीं दिता, विच रखे ही कुछ नहीं रब ने। लेकिन असी जड़े साढ़े विच बदी भी रखी तो नेकी भी रखी। रब्बे कायनात ने साढ़े अंदर बदियां भी रखियां, नेकियां भी रखियां। रब चाया बंदे जदों बदकारी करनगे, जदों गुनाह करनगे, मेरे अगे दुआवां मंगणगे, रोणगे। अल्लाह बड़ा खुश हुंदा है जदों बंदा आखे मौला तू है, तेरे तो इलावा मैनू किन्ने बख्शना है, तू है सत्तार भी है। सत्तार कहंदे ने ऐबां ते पर्दे पाण वाला। ओए साडा मां प्यो भैणा भरा एक गुनाह वेख लैन ते पूरे इलाके च ढंडोरा पिट देण। ओ रब करीम सत्तार रऊफ ते रहीम, ओए करोड़ा गुनाह राती भी वेंदा है, दिने भी वेंदा है, पर फिर भी पर्दे पा छड़दा है। पर बोलो बोलो फिर भी पर्दे पा छड़दा है। इमामुल अंबिया दे गुलाम अल्लाह ने दो बंदियां दा परवाना जारी किया, तुसी दोवें दो जखी हो। बंदे टुर पे दो जख वाले पासे, एक तेज तेज टुर पिया, एक जरा होली होली टुर पिया। आखिरी गल करन लगा, एक तेज तेज टुर पिया, एक होली होली टुर पिया। जो टुरे ना तो दोज़ख दे दरवाजे ते पहुंचे तो अल्लाह करीम ने फरमाया तेज तुरन वालिया तू तेज क्यों तुरया सी, ते जड़ा होली चलण वाला सी उन्हें पूछा तू होली क्यों चलिया। एक तेज तेज पिया जांदा है, एक होली होली पिया जांदा है। दोज़ख दे दरवाजे ते पहुंचे अल्लामा शेख अब्दुल हक मुहद्दिस देलवी मदारिज नबूवत अंदर लिखदे ने बंदे दोवें दोज़ख दे दरवाजे ते पहुंच गए। दोज़ख दा परवाना जारी, रोज़े हशर दा मौका होवेगा। अल्लाह पूछेगा तेज तुरन वालिया तेनू की होया सी, तेज तुर पिया से। आखेगा मालिका सारी जिंदगी तेरिया गल्लां नहीं मनिया, तेरे हुक्म नहीं मन्ने, तेरे फरमान नहीं मन्ने, ते मैं उस वेले तेरिया ना फरमानियां कर दिया रहा। अज मेरे वास्ते परवाना दोज़ख दा जारी हो गया, मैं बड़ा परेशान हाँ। मालिका इसलिए तेजी नाल दौड़ पिया वां, या अल्लाह अज ते तेरी मन लवां, सारी जिंदगी नहीं मन्नी अज ही मन लवां। या अल्लाह ये सोच के फरमा बरदारी करके मैं तेज तेज तुर पिया। दूजे
جے بندے نے پوچھیا تو کدی رکدا سیں کدی پیچھے مڑدا سیں کدے چلدا سیں اوے تینوں کی گل سی وہ کہندا ہے مالکا میں تیری رحمت دے انتظار وچ ساں تیری رحمت دے انتظار وچ ساں کیڑی رحمت اللہ قرآن اندر فرماندا ہے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ہاتھ چوک کے آکھو سبحان اللہ اللہ فرمایا محبوبہ کل انہاں لوکاں نو اعلان کر کے دس دے محبوبہ انہاں لوکاں نو اعلان کر کے دس دے اے جڑے تیرے امتی نے انہاں نو اعلان کر کے دس دے نبی دی امت پاکستان وچ نہیں ایران وچ نہیں مصر وچ نہیں سوڈان وچ نہیں میرے مصطفیٰ دی امت مشرق تو مغرب تک کے شمال تو جنوب تک کے جغرافیائی لسانی طبقاتی حدود و قیود تو ماورا ہو کے میرا مصطفیٰ رنگ و نسل دی تمیز کر کے ساری کائنات واسطے رنگ و نسل دی تمیز ختم کر کے ایک کوئی نبی آیا ہے ایک کوئی رسول آیا ہے عالمین واسطے رحمت بن کی آیا ہے عالمین واسطے نبی بن کی آیا ہے فرمایا محبوبہ کل یا عبادی کہہ دے میرے بندیاں نو اے میرے بندیو یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ جنہ اپنی جاناں تے ظلم کر لیا ہے میری رحمت تو نا امید نہ ہویا جے الا اللہ یغفر الذنوب جميعا اللہ بڑا بخشن والا ہے اللہ بولو انہ هو الغفور الرحیم پھر ذنوب جمیع اللہ سارے گناہاں نوں بخش دیندا انہ هو الغفور الرحیم بڑا بخشن والا تے رحم کرن والا ہے اللہ نے پوچھا تیز چلن والا کی گل ہے تے ہولی چلن والا تسی دوویں اکٹھے گئے ہو ایک دوڑ لا کے گیا تے ایک روک کے گیا جڑا تیز چلن والا سی اونے آکھیا مولا ساری عمر نہیں مننی میں کہ اج مان لواں اللہ نوں بڑا پیار آیا جڑا ہولی ہولی گیا اونے آکھیا سونیا میں تیری رحمت ال دھیان سی شاید ہن وی سد لویں شاید ہن وی سد لویں شاید ہن وی سد لویں اللہ فرمایا تیز چلن والا جا تینوں وی جنت دیتی ہے ہولی چلن والے جاتے ہیں نویں جنت دیتی ہے یار زندہ صحبت باقی وما علینا